گلنا سرکار دی بارگاہ چرز کرتا رہے استغاثہ پیش کرتا رہے پہلا حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ مزارے اگر اوتھے کھڑیاں ہو کے کہیں السلام علیکہ یا امیر المومنین پھر تو جا کے قدم برات تاجدار صداقت خلیفہ بلا فضل سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مزارے اگر اوتھے بھی سلام کریں السلام علیکہ یا خلیفۃ الرسول صدیق اکبر نو سلام کری تے نال یکے میرے آقا دی بارگاہ پھر اوتھے کھڑے ہو گیا کہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا امام الانبیاء والمرسلین الصلاۃ والسلام علیکہ یا سید العرب والعجم اغثنا سرکار دی بارگاہ چ حاضری دیوی میں جدوں حاضر ہویا میرے والد کریم رحمت اللہ تعالی علیہ آپ نے مینوں نصیحت فرمائی اج وہی نصیحت میں تھانوں کرنا پیا جدوں موقع ملے بعد کوئی گناہاں دی وجہ تو وہ کیفیت ہی بندی وہ دل دی حالت نہیں ہوندی میرے والد کریم حضور تاجدار حافظ آباد آپ فرماتے سن بیٹا یاد رکھی جدوں دل دی کیفیت نہ بنے سے پہلا چاہیے سید الشہداء امیر حمزہ دی بارگاہ چ حاضری دیوی چاہیے جا کے سیدنا امیر حمزہ دی بارگاہ چ حاضری دے فرماندنی کو اتھوں دے میرے نبی دے نائب نہیں تے انتظام فرماندے نہیں کہ انہاں نوں عرض کری جناب تواڈے بھتیجے بھی لگدے تے تواڈے آقا بھی نے تے میری سفارش کرو تے فرماندے نے اوتھوں ہو کے تے پھر جنت البقیع جائیں تے آپ فرمائے اکھاں چ آنسو فرماندے نے وسیم ہے تیاں دی اکھوں نہیں موڑدا فرمانے تیاں دی اکھوں نہیں موڑدا تے جنت البقیع سیدہ سلامہ دی بارگاہ چ حاضری تے عرض کرے جناب اپنے باپا نو عرض کرو غلام ہوتا ہے یقین کرو میں سلام کر کے جدو گیا